بسم اللہ الرحمن الرحیم رب اشرح لي صدری رب اشرح لي صدری ويسر لي امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الف لام را تلک آیات الکتاب المبین انا انزلناہ قرآنا عربیا لعلکم تعقلون نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين اذ قال یوسف لأبیہ یا ابت انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین قال یا بنی لا تقصص رؤیاک علی اخوتک فیکیدوا لک کیدا ان الشیطان للانسان عدو مبین الف لام را حروف مقطعات انہاں دا معنی صرف اللہ ہی جاندا ہے تلک آیات الکتاب المبین اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم اے آیاتاں کتاب مبین دیاں نے بے شک اساں اس نوں قرآن نو عربی چ نازل کیتا ہے تاکہ تسی سمجھ سکو اے میرے محبوب جی
اسی تواڈے تے بڑے سونے سونے قصے بیان کرنے اس قرآن وچ میرے قرآن تو آن تو پہلا تسی بے خبر سی۔ او ویلا یاد کرو جدوں حضرت یوسف علیہ السلام نے اپنے باپ دے سامنے اپنا خواب بیان کیتا، اے میرے ابا جی میں ویکھے آئے چاند تے سورج تے 11 ستارے مینوں سجدہ پہ کردے نے، تے جناب یوسف علیہ السلام دے ابا جی کہن لگے اے میرے بیٹے اے اپنا خواب اپنے ویراں نوں نہ دسیں، کتے شیطان دا دا نہ لگ جائے، او تیرے واسطے کوئی ہیلا بہانہ کرن گے، تے شیطان جیڑا انسان دا چٹا ننگا دشمن ہے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار ان گنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات حضرت محمد الرسول اللہ، سارے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے درود پاک پڑھو گے نا، اللہ دی رحمت دا نزول ہوئے گا، اور انشاءاللہ اللہ ٹھنڈی ہوا چلا دیں گے، بتی تے باندھی رہندی تہانوں پتہ ہے۔ اللہ اس ملک دے حال تے رحم فرمائے۔ پچھلے جمعہ تسی حضرت اسحاق علیہ السلام دا اور جناب یعقوب علیہ السلام دا قصہ سنیا، اج میں انشاءاللہ اللہ مالک دی توفیق دے نال جناب یوسف علیہ السلام دا قصہ بیان کراں گا۔ اللہ دی توفیق نال اے سورہ یوسف اے 12ویں پارے وچ 12ویں پارے وچوں شروع ہوندی اور 13ویں پارے چ جا کے ختم ہوندی، اے دے 12 ہی رکوع نے تے 12 ہی بھراواں دا اے قصہ ہے، تے اے دیاں سورہ یوسف دیاں 111 آیتاں نے، اے دے 1600 حروف نے، غور کریا جے، اے پکھا بند کر دو، 111 اے دی آیتاں نے تے 1600 اے دے کلمات نے، تے 7166 اے دے حروف نے، تے لفظ یوسف قرآن پاک چ 26 دفعہ آیا ہے۔ یوسف علیہ السلام دا نام 26 دفعہ قرآن پاک اندر آیا ہے، 24 دفعہ اسے سورت ایک دفعہ سورہ انعام چ، اور دوسری دفعہ یعنی کہ سورہ مومن دے اندر یوسف علیہ السلام دا نام آیا ہے۔ صحیح بخاری چ لکھے ہیں، صحابہ نے میرے مصطفیٰ کو پوچھا کہ سونے کریم کون ہے؟ کریم آپ فرماندے نے وہ جڑا متقی تے پرہیزگار ہے وہ کریم ہے۔ صحابہ کہندے نے سونے اسی عزت دے لحاظ نال پوچھ رہے ہیں کہ کریم کون ہے؟ آپ فرماندے نے بخاری دی حدیث، کریم بن کریم بن کریم بن کریم جناب یوسف علیہ السلام۔ کی مطلب؟ چنگا چنگے دا پتر، آپ بھی چنگا تے باپ بھی چنگا تے دادا بھی چنگا تے پردادا بھی چنگا۔ ایک کون فرما رہے ہیں؟ جناب محمد صلی اللہ علیہ وسلم۔
کروڑوں بار سارے پکے چلا دیے، کروڑوں بار صلی اللہ علیہ وسلم، تو توجہ کرے آجے اے سورت سارا قرآن قیمتی، اے سورت کتنی قیمتی، سبحان اللہ۔ آپ ابن کثیر نے نا ایک ضعیف سند دے نال روایت لیندی ہے کہ جیڑا بندہ سورہ یوسف پڑھدا ہے نا اللہ اینو جان کندن دی سختی کو بچا لین گے۔ تے مشہور محدث حضرت خالد بن مہتان بیان کرتے ہیں کہ جنتی جدو جنت جان کے نا جانا نا جنت سے تیار بیٹھے ہو نا ماشاءاللہ، جدو جنتی جنت جان گے تے سورہ یوسف پڑھتے جان گے، تسی کہو گے کہ سورہ یوسف کیویں آ جائے گی؟ اے عربی ہے، اسی پنجابی ہاں، اللہ نے جنتیاں دی بولی بھی عربی بنا دینی، تانوں رب نے نا عربی سکھا دینی۔ ایک یہودیاں دا مولوی آپ ان ابرم من الیہود داخل علی النبی، ایک یہودیاں دا مولوی میرے مصطفیٰ کو لے آیا، فوافقہ یقرأ سورہ یوسف، آمنہ دلال ساری کائنات دے سردار سورہ یوسف پر رسن، یہودیاں دا مولوی میرے مصطفیٰ دے کو لایا، اللہ دے پاک پیغمبر سورہ یوسف پر رسن، اے یہودیاں دا مولوی کہن لگا اے محمد صلی اللہ علیہ وسلم، اے قصہ اے واقعہ تواڈے ہتھوں کتھے آیا ہے، کتھوں آیا ہے؟ آمنہ دے لال فرماندے نے اے سورہ یوسف اللہ نے میرے قرآن چ نازل کیتی ہے۔ انہیں جا کے آپ دے مفتیاں نو دسیا کہ جڑا مسلمانہ دا نبی ہے نا محمد صلی اللہ علیہ وسلم، جویں ساڈی تراں چ سورہ یوسف یعنی کہ یوسف علیہ السلام دا واقعہ ہے نا، ایویں وہ قرآن چ پیا پڑھتا ہے۔ کہنے لگے چلو چل کے سنیے، مسجد نبوی چ آ گئے، کون؟ یہودی، اور ساڈے مسلماناں نو ایک دوجے دی مسیتے جان دی اجازت نہیں نا، تے مسجد نبوی چ یہودی آ گئے تے آ کے کہنے لگے محمد صلی اللہ علیہ وسلم سانو ذرا سورہ یوسف سناؤ نا جیڑی تواڈے تے نازل ہوئی۔ میرے مصطفیٰ نے سورہ یوسف سنائی، وہ جن یہودی آئے سن سارے کلمہ پڑھ کے مسلمان بن گئے۔ تے اللہ نے ایک قرآن عربی چ نازل کیتا ہے تے نال فرمایا میں عربی چ نازل کیوں کیتا ہے؟ اس واسطے کہ عربی زبان جڑی ہے نا اے فصیح و بلیغ زبان ہے۔ آپ نے فرمایا احب العرب لثلاث، میرے نبی فرماندے نے میرے امتیو عرباں نال پیار کریا کرو، احب العرب لثلاث، تین وجہ کر کے عربیاں نال پیار کریا کرو۔ سونیا نبیا عربیاں نال کیوں پیار کریے؟ آپ فرماندے نے لِإِنِّي عَرَبِيٌّ، اس واسطے کہ میں محمد عربیاں، میں تواڈا نبی عربیاں۔ یہ گل تے نبی پاک نے ساڈے نال کیتی ہے نا، سانو فرمایا کہ تسی عربیاں نال پیار کرو، اوے مکے والیاں دا گلا نہ کریا کرو، مدینے والیاں دا گلا نہ کریا کرو، انہاں نال پیار کریا کرو۔ یا رسول اللہ کیوں؟ فرمایا لے انی عربی، اس واسطے کہ میں محمد عربیاں، والقرآن عربی،
تے قرآن بھی عربی ہے وَكَلَامُ أَهْلِ الْجَنَّةِ عربی تے جڑی جنتیاں دی بولی ہوئے گی اے بھی عربی ہوئے گی. تینہ وجہ کر کے عرباں نال پیار کریا کرو. اللہ اکبر. اللہ تو میرے بھائی جناب یوسف علیہ السلام تک قصہ شروع. اللہ دے پیغمبر حضرت یوسف علیہ السلام دی عمر یا تے 6 سال یا 11 سال یا یوسف علیہ السلام دی عمر 17 سال. الجمال والکمال دے اندر قاضی سلیمان لکھ دے نے 17 سالاں دا بچہ اس دور چ نابالغ ہوندا سی تے جناب یوسف علیہ السلام بنیامین اے دوویں سارے پتراں تو چھوٹے سن, ساری اولاد تو چھوٹے سن تے جناب یوسف علیہ السلام دے نال حضرت یعقوب علیہ السلام دا پیار بڑا سی, بنیامین دے نال بھی پیار بڑا سی تے اللہ پاک حضرت یوسف علیہ السلام نو ایک مقام دینا چاہتے سن. بعد کہندے نے جناب یوسف علیہ السلام بھی یعقوب علیہ السلام بھی جدائی اللہ پاک نے کیوں پائی غور کرے آجے. جناب یعقوب علیہ السلام نے اے پڑھیا کہ میرے باپ اسحاق بھی بڑی اونچی شان ہے, اسماعیل علیہ السلام دی بڑی اونچی شان ہے, ابراہیم پیغمبر دی بڑی اونچی شان ہے. حضرت یعقوب علیہ السلام اللہ کے دعا کرتے نے اللہ سونیا جڑیاں شاناں میرے پیواں نو دتیاں ہی او مینوں بھی عطا فرما دے. یا اللہ جڑا مقام میرے وڈیریاں دا سی او مینوں بھی دے چھڈ. تے بعض دفعہ نا کسے بندے کولے اینے عمل نہیں ہوندے کہ اونوں اللہ اونا درجہ دے دے اللہ پاک پھر اونوں کسے ازمائش پا کے او درجہ دینا چاہتے رکھے. تا اللہ نے جناب یعقوب علیہ السلام نو ازمایا کہ امام قرطبی رحمت اللہ علیہ نے تفسیر قرطبی اج لکھیا ہے کہ یوسف علیہ السلام جناب یعقوب علیہ السلام دے کول لیٹے ہوئے سن. حضرت یعقوب علیہ السلام تہجد پڑھ رہے سن. اللہ سانو بھی توفیق عطا فرمائے. تہجد پڑھ رہے سن کہ یوسف علیہ السلام کول لیٹے سن, خرانٹے مارنے شروع کر دیتے کراڑے. تے ادھر بابا نماز پیا پڑھدا ہے تے پتر نال پیار بڑا سی. تے جدوں پتر نے مارے خرانٹے پیو دے ذہن چاہیا پتہ نہیں اینو کی ہو گیا, اچھی اچھی کراڑے مارن ڈے نے. او کال جڑی رب نال ملی سی نا ادھروں ہٹ کے تے پتر نال جڑ گئی. ایک وار ہویا, 2 وار ہویا, اللہ نے فرمایا تیرے دل چ محبت میری سی ہونے تے یوسف بھی آن لگ پے ہیں, جان اس پتر دا 40 سال تک منہ بھی نہیں دیکھ سکے. جمعہ دادے نے شب قدر دی رات جناب یوسف علیہ السلام خواب دیکھ دینے. خواب اپنے ابا جی دے سامنے بیان پہ کر دینے, یا آباتے انی رأیت 11 کوکبا. ابا جی راتی مینو خواب آیا ہے, میں ویکھیا ہے چند تے سورج 11 ستارے, رأیتہم لی ساجدین. ابا جی اے مینو سجدہ پہ کر دینے. بابے نے دیکھیا کہ سارے پتراں وچوں خواب آیا ہے تے یوسف علیہ السلام نو آیا ہے. بابا نبی سی, پتر دی خواب سمجھ گیا. بابے نو چاہ چڑھ گیا کہ یقیناً اللہ پاک میرے اس بیٹے نو
نبوت والا تاج دیں گے، نبوتاں عطا فرمان گے، فوراً ہی کہن لگے یا بنیا لا تقصص رؤیاک علی اخواتک، اے میرے بچڑے مینوں تا خواب دس دتا ہی، اے خواب اپنے پراواں نوں نہ دسی، فیکیدوا لک کیدا ان الشیطان للانسان عدو مبین۔ پترا کتے شیطان دا دا نہ لگ جائے، کتے تیرے پرا تیرے دشمن نہ بن جان۔ بعد نے لکھے کہ یوسف علیہ السلام نے خواب دسیا نہیں، تے بعد کہندے نے دس بیٹھے، تے پراواں دے دل چ اگے ہی حسد دی اگ بلی ہوئی سی۔ پتا کی بھی باہر ڈنگر چرائیے تھے اسی، ایویں ساڈی بولی سمجھ لو، مجھاں گاواں سنبھالیے تھے اسی، بھیڈاں بکریاں چاریے تھے اسی، دودھ چوئیے تھے اسی، محنت مزدوری کریے کاروبار کریے تے اسی کریے، تے یوسف علیہ السلام تے او دا ویر ویلے بیٹھے کھا چھڑدے نے، تے ساڈا جڑا پیو ہے نا انہاں نظراں نال سانو نہیں ویکھدا جنہاں نظراں نال یوسف نو ویکھدا ہے۔ اللہ اکبر اللہ۔ حالانکہ یہ بات نہیں سی، نبی اولاد دے درمیان ظلم نہیں کر سکتا، اے فطرتی طور تے بات ہوندی، کسی نے پیار بہتا کسی نے تھوڑا۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ انہاں دے 18 بیٹے سن حضرت علی دے، تے ایک پتر دا نام سی محمد بن حنفیہ، او دی ماں دا نام سی حنفیہ۔ انہوں کسی آخیا، آ گل ذرا دھیان نال سنیا جی، محمد بن حنفیہ نو کسی آخیا بھی تیرا بابا جڑا علی ہے نا رضی اللہ تعالی عنہ، اے تینوں سدو جنگاں چ گھلدا ہے موت دے منہ چ بھی تو جنگاں جا کے لڑائیاں کرنے، تے حسن تے حسین نو آپ دے کول ہی رکھدا ہے۔ گل تے ہے نا، پر او پتر علی دا سی، ساڈے میرے تواڈے ورگے دماغ والا مالک نہیں سی۔ انہیں بڑی پیاری بات کی، کہندا ہے گل سن لے، میرا بابا علی حسن تے حسین او دیاں اکھاں نے، حسن تے حسین میرے پیو دیاں اکھاں نے، تے میں اپنے پیو دا ہاتھ واں۔ گل سمجھ آئیے نا، حسن تے حسین میرے بابے دیاں اکھاں نے تے میں او دا ہاتھ واں۔ ہتھاں دا کم ہور ہوندا ہے تے اکھاں دا کم ہور ہوندا ہے۔ کیوں جی؟ جو کام اکھاں دا ہتھاں دا ہے وے، گل سمجھ آ گئی نا؟ ایویں بھراواں نوں بھلیکھا لگا کہ بابا یوسف علیہ السلام نو سمجھاندا پیا ہے، وَكَذَلِكَ يَجْتَبِيكَ رَبُّكَ، اے یوسف تیرے خواب تو معلوم ہوندا ہے اللہ نے تینوں چن لیا ہے، اللہ نے تینوں پسند کر لیا ہے۔ وَكَذَلِكَ يَجْتَبِيكَ رَبُّكَ وَيُعَلِّمُكَ مِن تَأْوِيلِ الْأَحَادِيثِ، تیرے خواب تو معلوم ہوندا ہے اللہ نے تینوں چن لیا ہے، تے تینوں اللہ پاک خواباں دی تعبیر بھی دسے گا۔ وَيُتِمُّ نِعْمَتَهُ عَلَيْكَ وَعَلَىٰ آلِ يَعْقُوبَ، تے اللہ پاک اپنی نعمتاں تیرے تے پوریاں کر دے گا، تے آل یعقوب تے بھی پوریاں کر دے گا۔ کما اتمہا علی ابویک من قبل، جویں اللہ نے
تیرے پیو دادے تے پہلا نعمتاں پوریاں کیتیاں نے، جویں اسحاق نو چنیا، جویں ابراہیم نو چنیا، ایویں میری اولاد وچوں اللہ پاک نے تینوں چن لیا ہے تے فرمایا ان ربک علیم حکیم، اللہ پاک جانن والا بھی ہے تے حکمتاں والا بھی ہے۔ لقد کان فی یوسف و اخوتہ آیات للسائلین، اللہ فرماندے نے یقیناً یوسف علیہ السلام دے قصے دے متعلق پوچھن والیاں واسطے بڑیاں عجیب نشانیاں نے۔ انہاں پوچھیا سی نا بھی یعقوب علیہ السلام کنان والے نبی بن کے آئے سی تے مصر کیویں چلے گئے؟ اللہ نے میں دسنا کیویں گئے نے، محبوبہ میں تانوں دسنا کیویں گئے۔ 12 پتر یعقوب نبی دے، وڈے دا ناں روئیل یا شمعون یا پھر یہودا ہے، 12 دے 12 پرا، 10 پرا، اچیاں اچیاں لمیاں قداں والے، شیراں ورگے نوجوان، اچیاں قداں والے، گھوڑ دوڑ میں شریک ہون والے، اٹھاں تے ڈاچیاں نو پجان والے، 10 بیٹے روئیل دے کر کٹھے ہو گئے، ایک پرا دی حویلی چ کٹھے ہو گئے تے بہ کے صلاح پہ کر دینے، پرا کیاں دینے اذ قالوا لا یوسف واخوہ، اذ قالوا لا یوسف واخوہ احب الی ابینا منا ونحن عصبۃ ان ابانا لفی ضلال مبین۔ بہ کے کہن لگے گل ذرا دھیان نال سنیا جے، شیطان دا دا لگن تے آوے تے نبیاں دے پتراں تے لگ جاندا ہے۔ لوگ آندے نے فلانے مولوی دا پتر رہ جائے، فلانے حجی دا پتر رہ جائے، فلانے نمازی دا پتر آندا ہے۔ بھائی اللہ آندے نے تسی حجی نمازی آندے ہو، مولوی آندے ہو، دا لگے شیطان دا تے مولوی دے نبی دے پتراں تے لگ جاندا ہے۔ کیوں جی لگتا ہے کہ نہیں؟ اے نبی دے پتر نے نا، نبی دے پوترے برا دے کر بیٹھے۔ گل کی سی؟ حسد۔ دعا کرو اللہ حسد دی بیماری کو بچائے، اللہ حاسداں کو بچائے تے حسد دی بیماری کو بھی بچائے۔ جڑا حاسد بندہ ہے نا، حاسد یہ کوئی زندگی چھڑے ہی رہندا ہے۔ اینو کار کیوں ملی، اینو اولاد کیوں ملی، یہ دکان کیوں چل دی، اینو پتر کیوں ملے نے، لوگ یہ عزت کیوں کر میں سڑی جانا ہے۔ حالانکہ تو دی شان چ فرق کوئی نہیں بن، اور تینوں جے یہ چیزاں نہیں ملیاں تے تو روز جنن والی نو آپ دی قسمت نو روک تے حاسد دا انجام پیڑا ہے۔ نبی پاک نے فرمایا حسد نیکیاں نو ایویں کھا جاندا جویں نا اگ لکڑاں نو کھا جاندی۔ اللہ حسد دی بیماری کو بچائے۔ اللہ امام غزالی رحمت اللہ نے ایک حکایت لکھی کہ ایک بندہ نے بادشاہ دے دربار واز کردا سی، تبلیغ، ایک بندہ حسد وچ اٹھ پیا، واز کرنے والے نال حسد کرنے والے حسد کرتے بھی اے کیوں تقریر کر لیندا، میں کیوں نہیں کر لیندا، یہ پیچھے مجمع کیوں ہے، میرے پیچھے کیوں نہیں۔ کئی مولویاں نو ساڑ ہوندا ہے نا تو سڑتے ہی بچارے رہندے نے، سڑتے سڑتے قبری جا پیندے نے، پر حسد نہیں مکدا۔ وہ جناب وہ جڑا حاسد سی نا وہ اٹھیا، انہیں نا وہ صوفی اللہ والے دی دعوت چا کیتی، انہوں کہندا ہے تیری دعوت ہے میرے لئے، تے انہوں بیچارے نے کچا ہی تھوم کھوا دیتا، کچا تھوم
تے بادشاہ نو کہن لگا اور جڑا مولوی تیرے دربار چ واز کردا ہے نا یہ آندا مینوں بادشاہ کولوں بو آندی آندا بادشاہ کولوں مینوں بدبو آندی کہندا اچھا انہیں تھوم چا کھوایا ادھر روٹی کھا کے نا وہ بادشاہ دے دربار چ آیا نا واز کر لی ہوں انہیں تھوم کھدا سی بدبو تے آنی سی انہیں نا وہ صوفی واز کرنے والے نے انج کر کے نا منہ کے کپڑا لے لیا بھی بادشاہ نو نہ کتے بو نہ چلی جائے بادشاہ نے سمجھا لیا بھی گل تو وہ سچی آ یہ مینو ویک کے منہ لٹی جانا یہ واقعی میرے کو بدبو آتی انہیں ایک چٹھی لکھی کہندا جا فلانے گورنر کو چٹھی لے جا تے انہاں دناں چ نا امام غزالی رحمت اللہ لکھتے ہیں چٹھی کو بادشاہ کسی لکھتا سی نا وہ مطلب یہ ہوں سی یہ فلانا مربع الاٹ کر دے یا فلانی کوٹھی الاٹ کر دے فلانی جاگیر الاٹ کر دے وہ بادشاہ دی چٹھی لے کے نا وہ درویش بادشاہ دے دربار چوں نکلیا نا تے اگوں مل پیا حاسد کہندا بادشاہ نے تینوں کی آکھیا کہندا چٹھی دتی سو انہیں سمجھا بھی یہ کوئی انعام کنام ملن لگا ہے تے چٹھی میں لے جانا وہ چٹھی لے گیا گورنر کو جب پہنچیا نا چٹھی تے لکھیا ہے بھی آ بندہ جب تیرے کو آیا نا یہ کھل لا کے نا تے او دے توڑی پڑ کے میرے دربار چ کٹ وہ چٹھی لے کے گیا گورنر صاحب انہوں کہنے لگے تیار ہو جا چٹھی چ لکھیا ہے بھی تیری کھل لا کے نا تے او دے توڑی پڑ کے اللہ دے دربار اور بادشاہ دے دربار چ کرنی انہیں بتیرا آخیا نہیں میری چٹھی نہیں سی کسی اور دی سی میں تے ایویں آریتن انہیں مینوں نہیں پتا بادشاہ نے لکھا بھی اے چٹھی والا تے چٹھی والا تھی او دوجے دن ہویا نا او درویش پھر بادشاہ دربار پہنچیا بات کرنے لگا بادشاہ حیران بھی میں تینوں چٹھی دے کے بھیجا فلانے گورنر کو لکھ تے اونے چر نو نا او دی کھال چ بھی توڑی پری وہ بھی بادشاہ دے دربار چ پہنچ گیا حسد نہ کریا کر خوش ہویا کر بھی میرے برا دا رب نے کاروبار چلایا اللہ نے انہوں اولاد دیتی اللہ نے وہ عزت بنائی برا بہ کے برا دے گھر چ کہندے نے برا گل سن لو 10 ویر بیٹھے نے آندے نے کم کار اسی کرنے نہنو اس باتن اسی چنگے پلے جوان کاروبار کرنے والے مجھاں دیاں تاراں کڈیے تے اسی بکریاں چاریے تے اسی ڈنگراں نوں پٹھے پائیے تے اسی حال وائیے تے اسی دکان کریے تے اسی انا ابانا لفی ضلال مبین حسد چاہ کے اپنے ابا جی نو معاف نہ کیتا کہن لگے ساڈا پیو تے سریئن گمرائی چ پلیکھے چ پیا ہے بھلیا ہویا ہے پیار ساڈے نال کرنا چاہیدا سی جڑا کام کرے پیار او دے نال کرنا چاہیدا سی او ویلے بہ کے دوویں بھرا کھاندے نے تے ساڈا پیو انہاں نال پیار کردا ہے اقتلوا یوسف قرآن نے کوئی بھی گل نہیں چھپائی اے برا کہن لگے اقتلوا یوسف یوسف علیہ السلام نو قتل ہی کر چھڈو سکے برا حسد وچ آ کے آندے نے اپنے برا نو مار چھڈو ایک کہندا ہے ذرا رحم دل سیکھ یہودا کہن لگا ابترہو ارضین یغلو لکم وجہ ابیکم قتل تے بڑا وڈا گناہ جے قتل نہ کریا جے بلکہ کتے دور دراز علاقے چ چھوڑ آئو یغلو لکم وجہ ابیکم نہ یوسف ابا جی دے کول ہوئے گا نہ پیو او دے ولے ویکھے گا نہ او دے نال پیار کرے گا جدوں او نہ دسیا تسی دسے تے تواڈے نال یقیناً تواڈا بابا آپ ہی پیار کرے گا وچوں ایک بول پیا قتل بڑا وڈا گناہ ہے بھرا نوں دسن کالا
دینا بڑا وڈا گناہ ہے. کہن لگے وَتَكُونُوا مِن بَعْدِهِ قَوْمًا صَالِحِينَ. پہلا ہے گناہ کر لو بعد تے توبہ کر لیا جے پھر نیک بن جایا جے تسبیح پڑھ لیا جے. صوفی پہلا دال آنا پھر صوفی بن جا. دعا کرو اللہ مکریاں کو بچایا. کئی بندے نے گناہ کر کے توبہ کر لیں گے نا اور ظالمہ جی توبہ دا موقع نہ ملیا تو پھر یہ جی توبہ رب قبول نہیں کرتا. انما التوبۃ علی اللہ. اللہ نے توبہ ہونا دیے جنہاں کو بھول کے غلطی ہوندی ہے. اللہ شیطان نے والے دس دیتا نا بہت توبہ کر لیا جی دال آلا قتل کر لے ڈاکہ مار لے چوری کر لے زنا کر لے شراب پی لے بعد توبہ کر لی سلاح کر لی پکی آ گئے ہوں ابا جی کو صوفی والا منہ بنا کے مومنا والا. اللہ مومنا والا منہ بنا کے تے پتہ کیا نے آ قرآن چ قرآن کہندے نے قالو یا ابا قال قائل منهم لا تقتلوا یوسف. ایک کہنے لگا قتل نہ کرو قتل تے بڑا وڈا گناہ ہے بلکہ کسے ڈونگے خوہ چ سٹ دیو. یلتقطہ بعض السیارہ کوئی قافلہ آئے گا پھڑ کے لے جائے گا. جے کچھ کرنا جے تے انج کر لو. اے ان مومنا والا منہ بنا کے بھلے مانساں والا منہ بنا کے بھولیا جا بھولا جا منہ بنا کے ابا جی دے کول آ گئے. آگے کہندے نے قالو یا ابانا ما لک لا تامنا علی یوسف وَإِنَّا لَهُ لَنَاصِحُونَ. ابا جی تسی سانو اے دسو پراواں تو ود کے رشتہ کیڑا ہے پراواں تو وڈا رشتہ کیڑا ہے. تسی ساڈے تے یقین ہی نہیں کرتے. اسی یوسف دے خیر خواہ ساڈا نکا بھرا اسی بڑے خیر گھٹ. آپ فرماندے نے گل کی اج کی پروگرام ہے تے پتہ کی ہوندے آندے نے یوسف علیہ السلام اداس سے رہندے نے تے ایویں کر ارسلہ معنا غدًا یرتع ویلعب. سویرے اسی جدو بکریاں لے کے جاواں گے ساڈے نال یوسف نو بھی کل دیکھ یرتع ویلعب باہر جائے گا وہ بھی چیزاں کھائے گا کھیلے گا ساڈے پجے نسے گا. وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. ابا جی نال ایمان دے اسی دی پوری حفاظت کران گے. ابا جی بڑی حفاظت کران گے. تے بابے دے منہوں نکل گئی پتہ کی قال انی لا یحزننی ان تذهبوا به. پترو مینوں یہ ڈر لگتا ہے بھی جنگل چ بگیاڑ بڑے نے بڑے بگیاڑ تسی کتے اگا کھیڈن چلے جاؤ کھیڈدیاں دور چلے جاؤ تے پچھوں میرے یوسف نو بگیاڑ کھا جائے اے مینوں ڈر لگتا ہے. اللہ اکبر. اللہ تسی بے خبر رہو تے پتہ کی آندے نے لئن اکلہ الذئب ونحن عصبہ. ابا جی جے ساڈے ہوندیاں بگیاڑ کھا جائے تے پھر اسی موئیاں اسی 10 جنے شیراں ورگے جے ساڈے ہوندیاں اینو کھا جائے بگیاڑ پھر ساڈے ورگا تک گھاٹے چ بندہ کوئی نہیں نا. اللہ
اینا پیو نو اعتماد دعایا، اینا پیو نو اعتماد دعایا، جناب یعقوب علیہ السلام انکار ہی نہ کر سکے، مطمئن اٹھ۔ تفسیر سے لکھے ہیں دل چڑھیا جناب یعقوب علیہ السلام نے یوسف نو نوایا، اللہ یوسف علیہ السلام نو نلایا تے سونا کرتا گل چ پوایا، سونے کپڑے گل چ پوائے تے یوسف علیہ السلام تاں اگے ہی بڑے سونے سن، جدوں پیو نے نہلایا سونے کپڑے پہنائے جناب یوسف علیہ السلام تے ہور حسن آ گیا۔ اللہ دے پاک پیغمبر نے روٹی پکا کے دیتی، نال کجے چ پانی پا کے دتا۔ آپ فرماندے نے جے میرے یوسف نو بھوک لگ جائے تے روٹی کھوایا جے، جے پیاس لگ جائے تے پانی پلایا جے۔ تے نال کی فرمایا؟ فرمایا تھک جائے تے موڈیا تے چک لیا جے، تھک جائے نا تے پھر موڈیا چک تے بہتی دیر جنگل چ نہ رہا جے، میتھوں یوسف علیہ السلام تو بغیر رہا نہیں جانتا۔ ابا جی میں فکر ہو جاؤ، گھبراؤ نا، اسی تتی واہ بھی نہیں لگن دیا۔ کیوں جی یعقوب علیہ السلام پتا سی بھی تتی واہ لگن دیں گے کہ نہیں؟ پتا ایسی کہ نہیں؟ پر نہیں سی پتا، جی پتا ہوں تو برا پا میں قسمہ پہ چکا کرتا سی، نہیں سی پتا۔ نو ہاتھوں آ کے نا سونے کپڑے پہنا کے روٹی ایک نو دیتی، پترا خیال رکھی، میرے لاڈلے دا خیال رکھی، جدو بھوک لگے روٹی کھوائی، پانی دا شربت بنا کے دیتا، بیٹا پیاس لگے تے پانی پلائی۔ اچھا ابا جی بے فکر ہو جاؤ، چلو میں تمہیں ودیا کر رہا ہوں۔ کنان تو باہر نہ سرے راک ایک بہت بڑا درخت سے ایویں کل اڈا سی، لوگ اپنے مہمانوں اتوں لین جاندے سی تے اوتھے ہی الوداع کرنی جاندے سی۔ بابا نال گیا، بلکہ مولی عبدالستار مرحوم لکھتے ہیں کہ دھی بھی نال گئی، بیٹی بھی نال گئی۔ اللہ جناب یعقوب علیہ السلام الوداع کرنی جاندے نے، درخت دے تھلے پہنچے جتھے لوگ پرونیاں نو الوداع کرتے سن۔ جناب یوسف علیہ السلام نو چمی جا رہے نے، پیار کیتی جا رہے نے، کلیجے نال لایا پراواں نو تاکیداں پہ کردے نے کوئی میرے یوسف نو دکھ نہ آوے۔ ایک پرا نے یوسف علیہ السلام نو موڈیاں تے چک لیا، ابے نے ٹک ٹکی لائیے پتر والے ویکھدا پیا ہے، ایک پرا چکدا ہے، تھوڑا جا پند لے جاندا ہے، دوجا چک لیندا ہے، دوجا چکدا ہے، تھوڑا جا دور لے جاندا ہے، تیجا چک لیندا ہے، جب تک بابے دیاں نظراں پیندیاں نے، جب تک بابے دیاں نظراں پیندیاں نے، ایک کو اٹھاندا ہے دوجا لاندا ہے، پیار کرتے جاندے نے۔ جدوں ویکھیا پیو دیاں اکھاں تو اوجلو گئے نے، جس پرا نے موڈیاں اتے چایا سی اونے پٹکا کے زمین تے ماریا۔ او بھائی جس نال محبت موڈیاں اوپر چایا، اسے پائی دشمن وانگوں اوپر زمین پٹکایا۔ دوجے نو دل غصہ چڑھیا، دوجے نو دل غصہ چڑھیا، سخت تماچے مارے،
جت وال حضرت یوسف جاوے مارن آمن سارے اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام جڑے بھرا ولے جاندے نے اوہی چاٹا ماردا ہے، جڑے ولے جاندے نے اوہی تماچے ماردا ہے۔ یوسف علیہ السلام کی آندے نے نال یتیمی یاد کراوے کرے سوال انہاں نوں پیارا باپ سپردہ والا کیوں بھل گیا تو سانو۔ ابا جی دیاں تاکیداں کدھر گئیاں نے؟ ہن تسی مینوں کیوں مار دے جے؟ کوئی ٹھڈا مار رہا ہے، کوئی مکہ مار رہا ہے، کوئی تماچے مار رہا ہے۔ اللہ کنا پند مار دے گئے۔ تفسیراں والے لکھیا ہے کہ او جڑا خوف جدے سٹنا سی نا او 9 میل دور سی، 9 میل۔ جناب یوسف علیہ السلام نو اتھوں تک تماچے مار دے گئے، برے حال کر دیتے۔ اللہ اکبر اللہ، اے ہے حسد، نہ کریا کر حسد، چھڑیا نہ کر، خوش ہویا کر۔ پروگرام بنا بھی ہوں تین ذبح کر دے۔ یہودا جڑا سی نا کہنے لگا تسا میں نے وعدہ کیتا بھی قتل نہیں کرنا، خوج سٹو۔ کہنے لگے چلو ٹھیک۔ جناب یوسف علیہ السلام قرآن کہندا ہے بہت ڈونگا خوب انج کر کے نا اتو تنگ تے تھلے خوب چوڑا، بہت ڈونگا، یا اردن دا خوہ سی یا شام دے علاقے دا خوہ سی، باہر کیف بڑا ڈونگا اتنے لے گئے نا تے پتہ کی کیتا؟ جناب یوسف علیہ السلام دا کرتا لوہا لیا۔ اللہ دے نبی فرماندے نے اے میرے ویرو، اے میرا کرتا تے گل چ رہن دیو، جے میں زندہ رہا تے سردی گرمی تو بچ جاگا، تے جے میں فوت ہو گیا تے میرے کفن دا کم دے گا۔ پر بھراواں نوں ترس کوئی نہیں، حضرت یوسف علیہ السلام نو خوہ سٹن لگے نے۔ جناب یوسف علیہ السلام انج کر کے کنڈیاں نو ہاتھ پا لیندے نے، خوہ دی منڈیر نو ہاتھ پاندے نے، اے ہتھاں تے سوٹیاں مار دے نے، ہتھاں تے برچیاں مار دے نے۔ جناب یوسف علیہ السلام خوہ چ لمک جاندے نے، اے رسی کٹ دیندے نے۔ کنواں بڑا ڈونگا سی، بڑا اندھیرے والا کنواں۔ جناب یوسف علیہ السلام جیسے کنویں چ گئے، اے جناب اللہ دا نبی بڑا پریشان ہے۔ اللہ پاک فرماندے نے وَأَوْحَيْنَا إِلَيْهِ لَتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِهِمْ هَٰذَا وَهُمْ لَا يَشْعُرُونَ۔ اللہ فرماندے نے جبریل چھتی نال جا، جنیاں سپیٹاں گئیاں ساریاں سپیٹاں جلا کے جلدی نال جا، دیکھی کتے میرے یوسف نو کوئی چوٹ نہ لگ جائے۔ جبریل پھر بڑی تیزی نال آیا، بڑی تیزی نال خوچ ڈکن تو پہلا ہی پہنچ گئے۔ ایک پتھر نے تھلے کر دیتا، جناب یوسف علیہ السلام آرام نال پتھر دے اتے بیٹھ گئے، آرام نال۔ پڑھاوا اس کو آواز دیتی یوسف علیہ السلام نے سمجھا بھی خورے ترس آ گیا نے، بھی کڈو نے مینو، خورے ترس آ گیا نے مینو کڈے۔ آپ فرماندے ہاں جی، انہاں سمجھا بھی کتے فوت ہو گیا ہوگا، تو زندہ تے وٹے مارنے شروع کر دیتے۔ اللہ اکبر اللہ۔ جناب یوسف علیہ السلام دے ویر سارا دن جنگل چ کھیڈے۔ حضرت یوسف علیہ السلام دا
کرتا تے لوہایا سی، ایک بکرا لے کے لیلا لے کے ذبح کر دتو نے، ایدا خون کرتے نو مل دتا تے پر کرتا پاڑنا یاد نہ رہا، خون تاں کرتے نو لا دتا، کرتا پاڑنا یاد نہ رہا۔ قرآن کہندا ہے وَجَاءُوا أَبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ، سارا دن ہس دے کھیڈ دے بڑے چاواں نال، کوئی آندا ہے بہتے تماچے میں مارے نے، کوئی آندا ہے بہتے مکے میں مارے نے، ایک آندا ہے بہتے ٹھڈے میں مارے نے۔ شام نو عشاء نو ابا جی دے کول آئے، روندے ہوئے آئے تے کیویں آئے؟ وَجَاءُوا عَلَىٰ قَمِيصِهِ بِدَمٍ كَاذِبٍ۔ اللہ مولوی عبدالستار دی قبر منور فرمائے، پیو دی بیٹھے راستے اوپر، پیو دی بیٹھے راستے اوپر، شام نماشاں پیاں، غم دے نال یعقوب نبی نو بہت دلیلاں گئیاں، اٹھ اٹھ بیندا مڑ مڑ ویکھے، شالا خیری آمل جدی طلب یعقوب نبی نو اونوں کھوہ وچ سٹی جاول، بکرا لے کر ذبح کیتوں نے، بکرا لے کر ذبح کیتوں نے، کرتا لوہو پر کے چلے پاس یعقوب نبی تے مکر بہانہ کر کے، دائیں ہائے مر گئے برے حال۔ ابا جی کہنے کی ہویا ہے؟ کی گل ہے؟ بکریاں نو بگیاڑ پہ گئے؟ نہیں ابا جی، بڑا وڈا سیاح ہو گیا ہے، بڑا وڈا سانیہ ہو گیا ہے، بڑا ایک حادثہ ہو گیا ہے۔ آپ فرمائے دے کی ہویا ہے؟ کی ہویا؟ ابا جی آ قرآن نبی دے پتر بن کے جھوٹ مارن لگے تھے، پیو مطمئن کر لیں، بن کے بنا کے کر کے تے کیویں؟ یا ابانا انا ذهبنا نستبقو، ابا جی اسی دوڑ لگا دیتی ایک دوجے تو ودن دی، وَتَرَكْنَا يُوسُفَ عِندَ مَتَاعِنَا، تے یوسف علیہ السلام نو سامان کول چھڈ گئے، فَأَكَلَهُ الذِّئْبُ، پچھو ایک بگیار دا دا لگیا، اونے یوسف نو کھا گیا، اور یوسف علیہ السلام نو کھا گیا۔ وَمَا أَنْتَ بِمُؤْمِنٍ لَنَا وَلَوْ كُنَّا صَادِقِينَ، ابا جی ان تانوں ساڈی گل تے یقین کوئی نہیں آنا، ان ساڈی گل تے تانوں یقین نہیں آنا تے کھا گیا بگیار۔ کیوں جی سچ پہ بولتے ہیں کہ جھوٹ بول رہے ہیں نا، اور کئی بندے آتے ہیں نبیاں دے پتراں جے جھوٹ بول لیا سانو پیڑ ہوندی، استغفر اللہ۔ بابا کہنے لگا کوئی نشانی، ابا جی بھجے جاندے بگیار کولو نا، ایک کرتا یوسف علیہ السلام دا ہتھے آیا، انج کر کے نا گچھی مچھی کر کے نا بابے دی چولی چ ماریا۔ ابا جی کرتا یوسف علیہ السلام دا بھجے جاندے بگیار کولو، تے پتہ نہیں سی پیو نے کرنی تحقیق، بابے نے نا انج کر کے کرتا پھولیا، انج کر کے جدو کرتا پھولیا تے پتراں دے منہ تے تریلیاں آ گئی، پتا ہوں تے کتے چھاپے نہ لڑا کے پاڑ بھی لیندے۔ اللہ، ایک جھوٹ چھپان واسطے کنے جھوٹ بولنے پیندے آ۔ بابا جی کہندے نے
بل سولت لکم انفسکم امرا تسی کہو بگہاڑا نے کھاتا یوسف بدر منیرا آ کرتا کیویں سلامت رہے آ کیوں نہ ہو گیا لیرا او بگہاڑ تو ساڈے نالوں نکلے آئے عجب نیارا کرتے دا تے بے ادب نہیں ہویا یوسف کھا گیا سارا متا کان ھذا الذئب یاکل یوسف ولم یخرج قمیصہ آپ فرماندے نے اینا پڑھیا لکھیا میٹرک پاس ایم اے تے بی اے پاس سائنسدان سیانا سیاستدان اینا پڑھیا لکھیا او بگیار ہے کتھے وے جڑا یوسف سارا کھا گیا ہے تے کرتے دا بٹن بھی نہیں ٹوٹن دتا سو بڑا سیانا بگیار ہے بڑا سیانا بگیار ہے تا نہیں ماری کیا فصبر جمیل بل سولت لکم انفسکم امرا پترو تو انو جو چنگا لگیا کر رہا ہے میرا صبر ہی اللہ صبر دی توفیق عطا فرمائے گھنٹہ ہو گیا باقی انشاءاللہ پھر اگلے جمعے صحیح اللہ میرا تہاڈا بھلا فرمائے ساری گل سننی ہوے نا تے ویلے نہ آیا کرو اللہ ویلے نہ آن دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین